اسرائیل نے پائی جاتی مہندیاں ہتھاں تے لگیاں اور جد تر جامن پھر گل مصیبتاں پیندیاں وہ پھر بھی روزی دیندہ ہے اگر مسلمان کرپشن نہ کرے وہ پھر بھی روزی دیندہ ہے اگر مسلمان سود دے بینک دے پیسے نہ رکھاوے وہ پھر بھی روزی دیندہ ہے اگر مسلمان ناپ تولچ کمی نہ کرے وہ پھر بھی روزی دیندہ ہے اللہ دا قرآن فرماندا ہے یتق اللہ یجعل لہ مخرجا اے جڑا میرے کول ڈر جاوے میں مصیبتاں چوں نکلن واسطے پریشانیاں چوں نکلن واسطے دکھاں چوں نکلن واسطے قرضداریاں تے بیماریاں چوں نکلن واسطے او دے واسطے راستہ بنا دینا وَيَرْزُقُهُ من حیث لا یحتسب اللہ فرماندا میں انہوں ایسے پاسیوں روزی دندا ہے جدر او دا وہم و گمان بھی نہیں ہوندا ایسے لیتے شاکر شجا باندھی آندے رازق روزی او تو دیندا جتوں وہم گمان نہیں ہو ہر بندہ انسان نہیں ہوندا خالق کائنات نے فرمایا وقت جگ منے تے پہلا ہی مرشد راضی کیتے انہوں کتے نہیں لبنی تھا ماورگا غم خار نہ کوئی جانے کون حقیقت ماندی کسے پدارو کسے بلے تو نہیں ملدی شفقت ماندی کہ جس نے پلے کوئی عمل نہ ہو جاوے کھے صورت ماندی آزم لکھ حجاں تو افضل ایک بار زیارت